السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا۔ إنا سنلقي عليك قولا ثقيلا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ لب پہ آتی ہے دعا بن کے تمنا میری، لب پہ آتی ہے دعا بن کے تمنا میری، سن لے آج تو فریاد خدایا میری، لب پہ آتی ہے دعا بن کے تمنا میری، تیرے محبوب نے جس سمت کیے تھے سجدے، حکم پر تیرے وہ اصحاب نبی کے سجدے، سینکڑوں غم لیے سینے میں ہے غم غین کھڑا، اب فقط تیرے سہارے ہے فلسطین کھڑا۔ کاش یہ دنیا سمجھ پاتی کہ جھگڑا کیا ہے، آپ کے گھر پہ کسی غیر کا قبضہ کیا ہے، تو جو چاہے تو ہر بات کو بہتر کر دے، نظر رحمت سے تو حالات کو بہتر کر دے، لب پہ آتی ہے دعا بن کے تمنا میری، سن لے آج تو
فریاد خدایا میری، لب پہ آتی ہے دعا بن کے تمنا میری، لب پہ آتی ہے دعا بن کے تمنا میری، اب کہیں بھی نہیں سنوائی ہے میرے مولا، ساری دنیا ہی تماشائی ہے میرے مولا، جو تیرے نام پہ لڑتے ہیں اگر ہارے تو اس میں اسلام کی رسوائی ہے میرے مولا، ان کی اجڑی ہوئی بستی کی صدائیں سن لے، اے خدا قبلہ اول کی دعائیں سن لے، لب پہ آتی ہے دعا بن کے تمنا میری، سن لے آج تو فریاد خدایا میری، لب پہ آتی ہے دعا بن کے تمنا میری، چھوٹے چھوٹے بچوں کے بھی کچھ خواب ہوا کرتے ہیں، جنگ لڑنے کے بھی آداب ہوا کرتے ہیں، چھوٹے چھوٹے بچوں کے بھی کچھ خواب ہوا کرتے ہیں، جنگ لڑنے کے بھی آداب ہوا کرتے ہیں، جنگ لڑنے کے بھی آداب ہوا کرتے ہیں، ہم نہیں کہتے ہمیں دولت و زر دے دے، تیرے آگے ہی جھکے ہم کو وہ سر دے دے، تیرے آگے ہی جھکے ہم کو وہ سر دے دے، لشکر فیل جغالت پہ اتر آیا ہے، اسرائیل جغالت پہ اتر آیا ہے، اے خدا پھر سے ابابیلوں کو کنکر دے دے، لب پہ آتی ہے دعا بن کے تمنا میری، لب پہ آتی ہے دعا بن کے تمنا میری، سن لے آج تو فریاد خدایا میری، سینکڑوں غم لیے سینے میں، سینکڑوں غم لیے سینے میں ہے غمگین کھڑا، اب فقط تیرے سہارے فلسطین کھڑا، لب پہ آتی ہے دعا بن کے تمنا میری، سن لے آج تو فریاد خدایا میری، لب پہ آتی ہے دعا بن کے تمنا میری۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں،
قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ احباب ذی وقار، اللہ تعالیٰ دا ارشاد گرامی ہے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ اسی جنہ اور انساناں نو فقط اس واسطے پیدا کیتا ہے کہ وہ ساڈی عبادت کرن۔ مقصد تخلیق انسانیت اللہ تعالیٰ دی عبادت دا آسان مطلب یہ کہ ہر او کام کیتا جائے جدے چ اللہ دی ذات دی رضا ہے، جڑے کام نو ویکھ کے اللہ خوش ہون، اللہ راضی ہون۔ پھر عبادت دیاں تین قسمان: مالی عبادت، قولی عبادت اور بدنی عبادت۔ بدنی عبادت روزے رکھنا، اللہ دی بارگاہ اندر قیام و سجود، نفل و نوافل ادا کرنا۔ مالی عبادت اللہ دی راہ وچ صدقہ خیرات کرنا، نظر نیاز دینا۔ قولی عبادت اپنی زبان دے نال اللہ دے شکر دے جملے بولنا، اپنی زبان تو اللہ دی وحدانیت بیان کرنا، اللہ دی الوہیت و ربوبیت دا اقرار کرنا۔ یہ تمام عبادت دی اقسام نے، اور یاد رکھو عبادت دا حقدار صرف ایک اللہ ہے۔ یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ فرمایا اے انسان، عبادت میں اللہ دی کریا کر، چونکہ میں تینوں پیدا کیتا، تینوں ہی نہیں تیرے تو پہلیاں نو بھی میں پیدا کیتا۔ لعلکم تتقون، میرا عبادت گزار بن تاکہ تم متقی اور پرہیزگار بن جائیں، تقوی اختیار کر جائیں، اللہ دی رضا تینوں حاصل ہو جائے۔ کتے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ تعالیٰ نے ایک قانون پاس کیتا ہے، اللہ نے حکم دیتا ہے دو کام کرنے، عبادت کلے اللہ دی کرنی اور حسن سلوک اپنے والدین نال کرنا ہے۔ تہاڈی صلہ رحمی دے سب تو پہلے حقدار تہاڈے والدین۔ عبادت صرف ایک اللہ دی ہے، کیونکہ وہ ذات دے اعتبار نال بھی کلا ہے، صفات دے اعتبار نال بھی کلا ہے، تے عبادت دا حقدار بھی کلا ہی ہے۔ عبادت کسے نو غیر نو اللہ دا شریک نہیں ٹھہرانا، وگرنہ تسی مشرک ہو جاؤ گے۔ ان الشرک لظلم عظیم، تے شرک تو وڈی ضلالت اور ظلم ہی کوئی نہیں۔ اللہ نے چونکہ سانو اپنی عبادت واسطے پیدا کیتا ہے، اسی اللہ دی عبادت کرنی ہے، اپنے لمحات، اپنا وقت اللہ دی عبادت اندر گزارنا ہے۔ تے عبادت دا طریقہ کتھوں حاصل کرنا ہے؟ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ اللہ نے اہل ایمان واسطے، جڑے اللہ دی ذات تے ایمان رکھ دیں، قیامت دے دن تے ایمان رکھ دیں کہ سانو حساب دینا پینا ہے، اللہ دا شکر کرنے والے جڑے لوگ نے، اللہ دا ذکر کرنے والے لوگ، انہاں واسطے اللہ نے محبوب دی ساری زندگی آئیڈیل بنائی، نمونہ۔ عبادات دے اندر بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڈے واسطے آئیڈیل اور نمونہ نے۔ اسی دیکھنا ہے کہ محبوب نے اپنے شب و روز کے انداز نال اللہ دی عبادت گزارے، کیونکہ آپ ساڈے واسطے آئیڈیل۔ میں گزشتہ چند خطبات تو تانوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دے مختلف پہلو تواڈے سامنے بیان کر رہے۔ اج میں عرض کرنا ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم بحیثیت عبادت گزار آپ کتنی اللہ دی عبادت کردے سے۔
آپ دا کی معمول سی؟ فرائض ایک پاسے، آپ نفلی عبادت کتنی کر دے سن؟ روزیاں دی گل لے لو، نبی پاک رمضان دے روزے تے پابندی نہ رکھ دے ہی سن نا، آپ ہر جمعرات تے سوموار دا روزہ بھی نہیں سی چھڑ دے، اور آپ نے فرمایا ایام بیعت دے روزے رکھیا کرو۔ انہاں تو کی مراد ہے؟ ہر اسلامی مہینے دی 13 14 15 دے 3 روزے رسول اللہ صلی اللہ علیہ وسلم رکھیا کرتے سن، 13 نو 14 نو 15 نو، اور آپ نے فرمایا روزہ رکھیا کرو، انہاں روزیاں دا اجر انج ہی ہے جویں بندے ساری زندگی روزیاں ہی گزاری۔ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم ذوالحجہ دے 9 روزے رکھیا کرتے سن، ہر جمعرات نو روزہ، ہر سوموار نو روزہ، ہر مہینے 3 الگ روزے، رمضان دے روزے۔ پھر نبی پاک علیہ السلام عاشورہ دا روزہ بہت بڑی پابندی نہ رکھتے سن۔ پھر 9 ذوالحجہ دے ابتدائی دنوں دے 9 روزے رسول اللہ صلی اللہ علیہ وسلم رکھیا کرتے سن، اس قدر اللہ دے عبادت گزار سن، اور سخاوت دے اندر بھی آپ دا ثانی کوئی نہیں۔ میں انشاءاللہ ارادہ بنایا بھی آج 2 پہلو عبادت دے بیان کرانگا۔ آپ دی نفلی عبادت جڑی ہے، بدنی عبادت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی، اور قولی عبادت، مالی عبادت تے اگلا جمعہ، بحیثیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بحیثیت سخی دل انسان، آپ دی سخاوت اگلے جمعے بیان ہوئے۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو قرآن پاک وچ اپنی عبادت دا حکم دے رہے ہیں۔ آؤ ذرا توجہ کرے آج۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے فَإِذَا فَرَغْتَ فَانصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب۔ فرمایا سونیا محبوبہ، اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم، فرمایا اللہ دی عبادت واسطے وقت نکالیا کرو، اپنی مصروفیت کم کیجئے اور اللہ دی عبادت واسطے وقت نکالو۔ جتنا ٹائم تنوں لبے وہ اللہ دی عبادت اندر گزاریا کرو، اپنے رب ور رجوع کرنے والے اپنے اللہ نال اپنا تعلق قائم کر لو۔ توجہ کریا جے مسلمان بھائیو، پتہ لگیا اللہ تعالیٰ نبی پاک نو کہہ رہے نے، فرمایا سونیا محبوبہ اپنے رب واسطے ٹائم نکالیا کر، زیادہ تو زیادہ میری عبادت دے اندر وقت گزاریا کر، زیادہ تو زیادہ محنتاں کوششاں رب نو راضی کرن دیاں ہونیاں چاہیدیاں نے۔ ساڈا مزاج ہو رہے اسی بندیاں نو خوش کرن واسطے محنتاں کرنے ہاں، اسی سجنا نو خوش کرن واسطے کام کرنے ہاں، اسی برادری خوش کرن واسطے عمل کرنے ہاں، اسی لوگاں دی خوشنودی حاصل کرن واسطے عمل کرنے ہاں، مگر حضرات محترم اہل ایمان دا شیوا نہیں ہے، اہل ایمان دا شیوا کیے۔ اللہ فرما دے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اللہ رب العالمین فرماندے نے اساں اپنے پیغمبر نو رسالت عطا کی ہے، رسول بنایا ہے، تے جڑے ساتھی عطا کیتے نے، جڑے رفیق عطا کیتے نے، جڑے حبدار عطا کیتے نے، انہاں دی صفت کی ہے او کافراں واسطے سخت نے،
آپس اندر نرم نے، کتے ویکھو سجدے دی حالت اندر، کتے ویکھو رکوع دی حالت دے اندر، تے اگے اللہ تعالی نے جڑی گل میں سمجھانا چاہنا ہو کیتی ہے، فرمایا ہے سارے عمل کردے کادے لئی نے، فضل من اللہ ورضوانا، اکو اللہ دی رضا واسطے، وہ چاہتے نے اللہ راضی ہو جائے، رب دی رضا مل جائے، اللہ دی خوشنودی حاصل ہو جائے، اکو ہی مومنین دی تمنا، اکو ہی اہل ایمان دی خواہش، اسی طرح ساڈا رب راضی ہو جائے، بچے شہید کرواندے نے اللہ راضی ہو جائے، راتاں قیام وچ گزار دینے اللہ راضی ہو جائے، اپنی زبان نہ رب دا ذکر شکر کر دینے اللہ راضی ہو جائے، یہی تمنا تے یہی خواہش ہے۔ اللہ اکبر، لہذا فیصلہ بادیو اہل ایمانو اپنا معمول بھی انج دا بناؤ، برادریاں واسطے نہیں، سجنا بیلیاں واسطے نہیں، پاگ واسطے نہیں، ناک واسطے عمل نہ کریا کرو، بلکہ اللہ دی رضا واسطے کریا کرو۔ جڑے عمل دے اندر ریاکاری آ گئی، وہ جتنا بڑا طویل ہوئے، وہ جتنا زیادہ مال خرچ کیتا ہوئے، کوئی فائدہ نہیں ایسے عمل دا۔ عمل اللہ دی بارگاہ وچ قبول ہوئی ہونا ہے جڑا اللہ واسطے کیتا گیا، اللہ واسطے۔ اللہ اکبر، ذات محترم غور کرے اجے میرے پیغمبر نو اللہ کہندے نے سونیا وقت نکال میری عبادت واسطے، کدی دکان تو ٹائم کڈیا کر رب دی عبادت واسطے، کدی کاروبار تو ٹائم نکالیا کر اللہ دی عبادت واسطے، کدی کرکٹ دا میچ چھڑ کے 2-4 رکعتاں وی پڑھیا کر، کدی فلماں گانیاں نو جناب سیٹ تے کر کے اپنی زبان دے نال اللہ دا ذکر شکر بھی کریا کر، اس زبان نال رب دی اللہ رب العالمین دی تعریف دے جملے بولیا کر۔ میرے پیغمبر نو اللہ نے آکھیا ہے سونے اپنا وقت میری عبادت اندر گزارو، تے نبی پاک پتہ ہے کتنے عبادت گزار، صحابہ کہندے نے ایک مجلس اندر بیٹھ کے اللہ دے نبی کو مجلس اندر 100 مرتبہ استغفار کریا کر دے، اللہ نو راضی کریا کر دے، رب کولوں معافی دا سوال کریا کر دے۔ اللہ میرے نبی دی غلطی ہے ہی کوئی نہیں، اللہ نے میرے نبی نو معصوم عن الخطا بنایا ہے، پھر بھی میرا پیغمبر اللہ تو ڈرن والا تے استغفار کرن والا، اسی گناہ دے راحت کرنے آ توبہ رب کول نہیں کردے، استغفار نہیں کردے، ساڈی زبان تے گالیاں بڑیاں نے، لوکاں دیاں چغلیاں بڑیاں نے، غیبتاں بڑیاں نے، ساڈی زبان تے حسد تے نفرت دے بول بڑے نے، مگر اللہ دی وحدانیت دے بول کوئی نہیں، اللہ دی تعریف دے بول کوئی نہیں۔ میرے پیغمبر نیند تو بیدار ہوں دے پڑھ دے الحمدللہ الذی آیانا بعدما اماتنا وإلیہ النشور، اللہ تیرا لاکھ بار شکر ہے جنہیں میں نو موت دے بعد حیاتی عطا کر دیتی ہے، سوایا بھی رب نے تے جگایا بھی رب نے۔ میرے پیغمبر کوئی بھی کام کر دے بسم اللہ پڑھ کے کریا کر دے، اللہ اکبر، بازار داخل ہوئے دعا پڑھ دے بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ۔ حضرات محترم نبی پاک دی زبان تے رب دا ذکر ہی رہندا، کدی سبحان اللہ، کدی الحمدللہ، کدی اللہ اکبر، کدی لا الہ الا اللہ۔ میرے پیغمبر سیڑھیاں چڑھ دے، جویں جویں چڑھتے جاندے اللہ اکبر ہر قدم دے نال نیچے اتر دے سبحان اللہ سبحان اللہ، اللہ اکبر، تعریفاں بھی رب دیاں کر رہے نے، نال عقیدہ بھی سمجھا رہے نے۔ بندہ جدوں سیڑھیاں تے چڑھدا ہے نا، سیڑھیاں تے اللہ اکبر، بندہ بلندی دی طرف جا رہا ہے، ایک ایک قدم دے بعد بندہ اونچا ہوندا جاندا ہے، بڑا ہوندا جاندا ہے۔ تے نبی پاک نے کڈی سونی گل سمجھائی، فرمایا میری امت دے لوگوں
جدوں سیڑھیاں چڑھو پڑھو اللہ اکبر، ہر قدم تے اللہ اکبر۔ کی مانا میں اس حدیث تے غور کرنا تے مینوں گل بڑی پیاری سمجھ جاندی ہے۔ اللہ اکبر بندہ سیڑھیاں چڑھے بلند ہوندا ہے، اونچا ہوندا ہے، تے آقا نے ایتھے جدوں چڑھے نا سیڑھیاں تے ہر قدم تے اللہ اکبر آکھیا، میں سوچنا یار سبحان اللہ کیوں نہیں آکھیا، الحمدللہ کیوں نہیں آکھیا، لا الہ الا اللہ کیوں نہیں آکھیا، اللہ اکبر کیوں آکھیا؟ فیصلہ بادیو گل سمجھے جے نکتے دی، میرے پیغمبر اللہ اکبر تاں کیا کردے سن ہر قدم تے بندہ اتے سیڑھیاں تے چڑھے تے اونچا ہوندا ہے کہ اللہ اکبر دمانی اللہ سب سے بڑا ہے۔ کی سمجھایا؟ اللہ میں جنہ مرضی بلندی تے چلا جاواں، اللہ اکبر میں نیواں تو ساریاں تو چاہیں، اللہ میں نیواں تو ساریاں تو چاہ۔ کدی ویر جی اللہ دیا بندیا خیال کریا کر، غور کریا کر، نبی پاک نیچے اتر دے سبحان اللہ، اے دے اندر بھی حکمتاں چھپیاں نے۔ حضرات محترم بندہ سیڑھیاں تو نیچے اترے، نبی پاک فرمان دے سبحان اللہ پڑھو۔ سبحان اللہ دا کی مانی؟ اللہ تو پاک ہے، اللہ دی ذات پاک ہے۔ اے ویکھو ایتھے اللہ دے نبی اللہ اکبر لا الہ الا اللہ نہیں کیا، سبحان اللہ کیوں کیا ہے؟ قربان جاواں سونے نبی دی بصیرتوں جدوں بندہ سیڑھیاں اتر رہا ہے، بلند جگہ تو نیچے آ رہا ہے، خطرہ ہوندا ہے، بندہ گر سکدا ہے، بندے نو چوٹ لگ سکتی ہے۔ سبحان اللہ کہن دا مطلب اللہ میں گر سکنا وا، مینوں چوٹ لگ سکتی ہے، مگر تو پاک ہے اللہ، تو پاک ہے، نہ ٹینشنہ تو، تیری ذات بری ہے نہ معاملات تو۔ اللہ اکبر توجہ کرے آجے، غور کرے آجے، میرے پیغمبر دی عبادت دی معمولات ہر ویلے اللہ دا ذکر ہی کریا کر دے، ہر ویلے اللہ دا شکر ہی کریا کر دے۔ اللہ اکبر اللہ دے نبی ہر رمضان دے اندر حضرت جبرائیل علیہ السلام دے نال مل کے اللہ دے قرآن دی جناب حضرات محترم بے ترتیب تلاوت کریا کر دے، بے ترتیب قرآن دا دور کریا کر دے۔ تے زندگی دے آخری سال اندر میرے نبی نے 2 مرتبہ حضرت جبرائیل علیہ السلام نال مل کے قرآن دا دور کیتا ہے، قرآن ہی پڑھ دے، قرآن دی تلاوت ہی کر دے رہیں دے۔ اللہ دے نبی قرآن پڑھن لگ جاندے تے کئی سورتیں ہی پڑھ جایا کر دے۔ اللہ اکبر ساڈے کول تے ٹائم ہی کوئی نہیں، اسی جناب قرآن پڑھ دے ہی کوئی نہیں، تلاوت کر دے ہی کوئی نہیں، اللہ دا ذکر کر دے ہی کوئی نہیں۔ فیصلہ بادیو آج جگہ جگہ پریشانیاں دا سامنا ہے، دکھاں ٹینشناں دا سامنا ہے، لکھاں کمان دے پیاں پوریاں نہیں پیندیاں پیاں، کروڑاں کمان دے پیاں بے چینیاں نہیں جاندیاں پیاں۔ وجہ کی ہے؟ اسی قرآن نہیں پڑھ دے، اسی اللہ دا ذکر نہیں کر دے، سکون دے متلاشیاں پر رب دے ذکر تو آری ہو گئے ہاں، سکون تے چاہی دائے مگر اسی جناب رب دا ذکر کرنا انجی چھڑ دیتا ہے۔ اللہ دیو بندیو اللہ دا ذکر کرو، اللہ دا ذکر جے سکون چاہیے ہے۔ اللہ فرماتے نے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ فرماتے نے اہل ایمان دے دلان دا قرار اللہ دے ذکر اندر ہے۔ اہل ایمان نو جدوں سکون دی لوڑ ہوندی ہے وہ اللہ دا ذکر کردے نے، اللہ دا ذکر کردے نے تے اللہ دا ذکر کیے انا نحن نزلنا الذکر و انا له لحافظون ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر۔ قرآن بھی اللہ دا ذکر ہے، نماز بھی اللہ دا ذکر ہے۔ قرآن پڑھتے نو سکون لبے، نماز پڑھتے نو سکون لبے۔ اللہ اکبر توجہ کرے آجے، غور کرے آجے، الا بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ دے ذکر اندر سکون دلاں دا، اللہ دے ذکر اندر۔ لہذا ویر جی میرے نبی اپنا وقت اللہ دے ذکر اندر گزاریا کرتے سن تے اللہ تعالیٰ فرماتے نے سونیا وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ۔ فرمایا سونیا رب دی عبادت کرتا رہے حتیٰ کہ تینوں موت آ جائے۔ اللہ اکبر کی مانا؟ فرمایا اللہ دی عبادت وچ وقت گزار،
انج اللہ دی عبادت کر جنی دیر موت نہیں آندی رب دی عبادت چی وقت گزاری جا رب دی عبادت چی وقت گزاری جا اللہ اکبر لہذا ویریو نکالیا کرو ٹیم اللہ دی عبادت واسطے میں قربان جاما اللہ دا ذکر کریا کرو ذکر اللہ دا بڑا نرالا ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلانوں جوڑن والا تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بندیا بیڑے بیڑے تھے پھیرا پا گئے وچ قبران دے ڈیرا لا گئے کر گئے نے بستر گولو بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ تعالی نبی پاک نو کہہ رہے نے فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب فرمایا سونیا ٹائم نکال میری عبادت واسطے زیادہ محنت دے نال عبادت کرنی ہے تے قربان جاواں پھر میرے نبی نے اخیر کر دیتی اللہ تعالی دی عبادت کرن دی میرے نبی نے انج نیتاں نو سمجھیا اور انج رب دی تعریف دے اندر اللہ دی حمد و ثنا دے اندر اللہ اکبر اپنی زبان اطہر نو استعمال کیتا انج اپنے بدن دے نال رب دی عبادت کیتی روزے رکھے تے ساریاں تو بے مثال رکھے رب دی تعریف کیتی ساریاں تو بے مثال کیتی میرے پیغمبر قیام و سجود دے اندر وقت گزاریا تے بڑا بے مثال گزاریا پھر اتنی میرے نبی رب دی عبادت کیتی کہ اللہ تعالی نے قرآن نازل کر دیتا فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا ان لک فی النہار سبحا طویلا واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا رب المشرق والمغرب لا الہ الا ہوا فاتخذہ وکیلا اللہ اکبر قربان جاما نبی پاک پھر اتنی اللہ دی عبادت کی تھی اللہ فرماتے نے یا ایوہ المزمل سونیا چادر اڑن والیا اپنے بدن تے کملی اڑن والیا قم اللیل الا قلیلا فرمایا سونیا خوش رات آرام بھی کریا کر رب دی عبادت بھی کریا کر پر تھوڑی کر لیا کر تھوڑا آرام نو بھی ٹائم دے اپنے وجود نو سکون بھی دیا کر اللہ اکبر نصفہ او انقص منہ قلیلا فرمایا ادھی رات کر لے تھوڑا وقت کر لے یا تھوڑا بڑھا لے پر سکون بھی ضروری ہے آرام بھی ضروری ہے ورتل القرآن ترتیلا فرمایا قرآن پڑھنا ترتیل دے نال سونے انداز دے نال اللہ اکبر ترتیب دے نال پڑھنا ہے اللہ تعالی میرے پیغمبر انج رب دی عبادت دا حق ادا کیتا اللہ اکبر عبادت انج کیتی اللہ کہنے لگیا سونیا تھوڑا آرام ہی کریا کر سکون بھی کریا کر سونا بیٹھ جا رب آنکھیں تے کدی تھوڑا آرام بھی کر لیا کر انہاں اکھیاں وچوں ہنجواں دے کدی خالی جام بھی بھر لیا کر تے اگورو کر یاری جواب دیتا میں تے کسی آرام نو جاندہ نہیں ہے گناہگار امت دا غم ڈاڈا میں سکھ دیاں نیند رماندہ نہیں
اللہ جی امت دا غامی بڑا مینوں لگیا ہوا ہے، اللہ میں اپنی امت واسطے انتظام کیوں نہ کرا؟ اللہ تسا مینوں حریص بنایا، مینوں عزیز بنایا، امت دا دکھ میرے کول برداشت نہیں ہوندا، اللہ میں اپنی امت واسطے روندا پیا ہاں، اللہ میں اپنی امت واسطے آنسو بہاندا پیا ہاں۔ اتنا میرے پیغمبر روندے اللہ دی بارگاہ دے اندر تے ایڈا ایڈا لمبا قیام کریا کر دے کہ اللہ تعالیٰ نے حضرت جبرائیل نو گھلایا، جا جبرائیل میرے سونے نو پوچھ کے آنا میرے نبی نو کیڑی چیز پی رلان دیئے۔ اللہ اکبر ویریو، اللہ عالم الغیب ہے، اللہ نو پتہ ہے میرا نبی کیوں پیا روندا ہے، پر اللہ اہل ایمان واسطے دلیل بنانا چاہتے نے پیغام دے کے لوگوں نو پتہ لگ جائے نبی نو امت دا کنا فکر لگیا ہویا ہے، نبی نو امت دی کنی تڑپ لگی ہوئی ہے۔ اسی تے کدی سوچیا ہی نہیں نا، برادری پیچھے لگ کے اس نبی دیاں حدیثاں دا انکار کر دینے ہاں، سجنا پیچھے لگ کے اس نبی دی سنت نو ترک کر دینے ہاں، بیویاں پیچھے لگ کے اس نبی دی سنت داڑھی نو منا کے گٹراں وچ سٹ دینے ہاں۔ نبی روندا پیا اللہ دی بارگاہ دے اندر لمبے لمبے قیام کر کے، اللہ اکبر تے اللہ تعالیٰ فرماندے نے جبرائیل پوچھنا میرے نبی نو کی گل ہے۔ حضرت جبرائیل آئے نا تے کہندے نے سونےو کی گل، اے جبرائیل پہلیاں قوماں تے اللہ دے عذاب آئے، اللہ انہاں دیاں شکلاں بدل دتیاں تے پہلیاں قوماں نو اللہ نے ہلاک کر دیتا، مینوں ڈر لگدا ہے پتہ نہیں میری امت دا کی حال بنے گا، میری امت بھی تا گناہگار ہے، میری امت بھی تا خطا کار ہے۔ حضرت جبرائیل نے جا کے رب العالمین نو دسیا تے اللہ فرماندے جبرائیل میرے سونے نو دس دے نہ گھبرایا کر، نہ ٹینشن لیا کر، والا سوفا یعطیکا ربک فترضا، سونیا تہاڈی امت دے معاملے اندر تانوں راضی کر دیتا جائے گا، خوش کر دیتا جائے گا، گھبران دی لوڑ نہیں، اسی تہاڈی امت تے مہربانیاں خصوصی کر دیاں گے۔ اللہ اکبر، میرے نبی رب دی عبادت گزار، اتنی عبادت اللہ دی کریا کر دے، توجہ کریا جے، غور کریا جے مسلمان بھائیو۔ ایک دن نہ رات دی طریقی اندر صحابہ نال سفر کر رہے نبی پاک تے صحابہ نو سواریاں تے نیند آن لگ پئی، نیند آن لگ پئی۔ اللہ اکبر تے آقا فرماندے رہے صحابہ ایتھے سواریاں روک دیو، بند دیو، آرام کر لینیاں، سکون کر لینیاں۔ صحابہ سون لگے تے آقا فرماندے نے بھی کون ہے تواڈے وچوں صحابی ایسا جیڑا سانو نماز واسطے اٹھائے؟ فجر واسطے کنے اٹھانا ہے؟ صحابہ ایڈا لمبا سفر کر کے آ رہے سن، تھکے پے سن، نیند سواریاں تے آ رہی سی، اینج مساں آرام کرن لگے۔ ساڈا تے معمول بن گیا نا، اسی تے جناب رات نو 2:30 بجے سونا ہے، 3 بجے سونا ہے، فجر دا پتہ ہی کوئی نہیں، زور دا پتہ ہی کوئی نہیں۔ اللہ دے نبی تھکے ہوئے سن، نیند بڑی آئی ہوئی سی، پر فکر رب دی عبادت دی پئی ہوئی ہے۔ اے کون ہے جنہیں فجر واسطے اٹھانا ہے فجر ہی نہ رہ جائے؟ ہائے ہائے، اسی کدی پوچھے ہی نہیں، اسی کیا ہی نہیں کدی۔ گھر والے نو کدی اے کہندے تے بندے میں ویکھے نے، مینوں 11 بجے تو پہلے جنہیں اٹھایا نا میں بڑا پیڑا پیش آنا ہے، اے تے بندے گل کردے نے۔ ساڈے کول تے اج سہولتاں موجود نے، موبائل موجود نے، گھڑیاں موجود نے، الارم لگ جاندے نے، سب کچھ، اسی اس دے باوجود نہیں اٹھدے، اس دے باوجود نہیں پڑھدے۔ فرمایا کون اٹھائے گا؟ بلال جی اللہ دے نبی جی۔ فرمایا تو جاگدا رہی اسی سو جانے ہاں تے تو سانو نماز واسطے اٹھا دی، نماز پڑھاں گے پھر تینوں آرام دا ٹائم دیتا جائے گا۔ جی ٹھیک ہے اللہ دے نبی جی، جویں تہاڈا آرڈر ہے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ فرماندے نے اونٹ دا کچاوا پیا سی، میں اودے نال انج کر کے ٹیک لا لئی، چلو نبی پاک سوں گے، صحابہ سوں گے، ٹیک لانا تھوڑے جے سکون ریلیکس ہو جانا تے فجر ویلے اٹھا دیاں گا۔ پر اللہ دیاں مرضیاں، نبی پاک بھی سوں گے، صحابہ بھی سوں گے، حضرت بلال ٹیک لائی وہ بھی سوں گے، تے نبی پاک بیدار، سورج چڑھ گیا، کرنا پئیاں چہرے تے آقا فرماندے نے بلال کتھے گیا؟ بلال، حضرت بلال ستے پے سن سامنے۔ آقا فرماندے نے حضرت بلال اٹھے نا، آقا فرماندے بلال چنگا رہ گئے یار، تینوں کیا سی نماز واسطے اٹھانا، تو آپ ہی ستا پے۔ ہائے ہائے، حضرت بلال فرماندے نے سونے ہو پھر میری اندر کیڑی غلطی ہے، جیڑے رب تانوں سنایا سوایا انہیں مینوں بھی سواتا ہے۔
جن نے تواڈے تے نیند تاری کیتی اس رب میرے اتے بھی نیند تاری کر دیتی۔ اللہ اکبر، یعنی پتہ لگیا میرے نبی نو عبادت دا اس قدر شوق اور نبی پاک علیہ السلام نو عبادت دا اس قدر فکر ہوندا سی نماز ضائع نہ ہو جائے۔ ایک جگہ واقعہ بھی پیش آیا، آرام کرن لگ گئے اللہ دے نبی اور صحابہ، سورج چڑھ آیا، نبی پاک بیدار ہوئے کہ اللہ دے نبی فرماندے نے اٹھو چلیے ایک جگہ چھڑیے اگے جا کے نماز پڑھنی۔ سونیو نماز تے پہلے ہی لیٹ ہو گئی ہے تے تسی آندے اگے جا کے پڑھنی۔ فرمایا ایتھے نہیں بہنا، ایتھے شیطان دا ڈیرا ہے، تا نماز تو غفلت ہو گئی ہے۔ اتنا فکر سی نبی پاک نو عبادت نو ٹائم نہ دے سکتے، نماز رہ جاندی تے اللہ دے نبی نو غم دکھ لگ جاندا سی۔ فرمایا ایتھے بہنا ہی نہیں، ایتھے شیطان دا ڈیرا ہے، اسی تاں نماز تو غافل ہوئے۔ اسی سارا دن دکان تے بہ کے شام نو کہاں گے مولوی جی پتہ نہیں اج تک گاہ کی کوئی نہیں بڑھیا، نماز ایک نہیں پڑھی، اوتھے شیطان دا ڈیرا ہے تے تینوں کتھوں برکت لبنی ہے۔ اللہ دے نبی اس جگہ تے بہنا ہی پسند نہیں کردے جڑی جگہ تے بندہ نماز تو غافل ہو جائے۔ ساڈے گھراں دے گھر بے نماز نے، محلیاں دے محلے بے نماز نے۔ غوثیہ آباد دے اندر جڑیاں دو چار مسجداں نے، ایمانداری دی گل ہے، انی عوام اس محلے دے اندر سارے نمازی بن جانے، مسجداں دے اندر قلت پیدا ہو جائے، جگہ ہی نہ لبے۔ رمضان وچ بندے آندے نے تے جگہ وسیع نہیں کرنی پے گئی، اسی نماز پڑھدے ہی نہیں۔ 20 افراد نے ایک گھر اندر، 10 افراد نے کوئی ایک نماز پڑھدا ہونا ہے، ابل تا ایک بھی کوئی نہیں پڑھدا۔ تے نبی پاک علیہ السلام کس قدر عبادت گزار، کتنا فکر ہوندا سی۔ اللہ اکبر، تے فردی نمازاں نے، فردی نمازاں جڑیاں اسی جان بوجھ کے چھڑ دینے آ۔ حضرات محترم، اللہ دے نبی نفلی نماز کتنی پڑھیا کردے سن، کس انداز نال پڑھیا کردے سن۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ فرماندے نے، صحیح بخاری دی حدیث ہے، فرماندے نے میں چھوٹا جہا سا، میں ایک دن نبی پاک دی رات دی عبادت ویکھن دا سوچیا، میں خواہش کی تھی آج ویکھنے اللہ دے نبی رات کنج دی گزار دینے۔ والذین یبیتون لربہم سجدا وقیاما، اللہ والے دیاں راتاں حضرات محترم جاگ کے نہیں، فلماں گانے انچ نہیں، بلکہ اللہ والے دیاں راتاں جڑیاں نے وہ مصلیاں تے گزردیاں نے، قیام و سجود اندر گزردیاں نے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ فرماندے نے، میں اپنی خالہ ام المومنین سیدہ میمونہ رضی اللہ تعالیٰ عنہ میری خالہ لگدیاں سن، میں انہاں دے گھر انہاں دی حجرے دے اندر جا کے لیٹ گیا، سو گیا، حضور دی عبادت ویکھنی ہے، رات دی عبادت۔ اللہ دے نبی آرام کر رہے تھے، میں جناب توجہ رکھی، اللہ دے نبی کدوں اٹھ دینے، کدوں نماز پڑھ دینے۔ نبی پاک بیدار ہوئے، آپ اپنی نیند نو جناب اللہ اکبر، نیند جی میں بندہ اٹھدا ہے نا تے بندہ کوشش کردا ہے نیند کسی طرح ہٹے، اکھاں اکھاں بندہ ملدا ہے، ہاں جی۔ نبی پاک نیند نو دور کر رہے نے تے نال ہی اللہ دے نبی قرآن پاک دی سورت آل عمران دیاں آخری 10 آیتاں تلاوت کیتیاں، تلاوت کر کے اللہ اکبر تلاوت کر کے پھر اٹھے۔ حضور نے ایک مشکیدہ لٹکے ہے، او دے وچوں پانی نکال کے وضو بنایا تے نبی پاک نماز واسطے کھڑے ہو گئے۔ حضرت عبداللہ بن عباس فرماندے میں بھی دوڑ کے آیا، وضو بنا کے نبی پاک دے نال کھڑا ہو گیا۔ اللہ دے نبی نے مینوں ویکھیا، انج میرے سر تے ہاتھ رکھیا، میرے کان نو پیار دے نال تھوڑا موڑیا تے نال مینوں کھڑا کر لیا۔ پھر اللہ دے نبی نماز شروع کر لئی۔ اللہ دے نبی 2 رکعتاں پڑھیاں، پھر 2 رکعتاں پڑھیاں، پھر 2 رکعتاں پڑھیاں، پھر 2 رکعتاں پڑھیاں۔ پڑھتے پڑھتے میرے نبی نے حضرات محترم 12 رکعتاں پڑھیاں، 12 رکعتاں۔ پھر نبی پاک نے وتر پڑھیا، وتر پڑھن تو بعد کچھ دیر اللہ دے نبی بیٹھ کے ذکر و اذکار کرن لگ پے تے پھر نبی پاک علیہ السلام پھر اذان آ گئی، اذان فجر دی آئی تے نبی پاک نے پھر 2 ہلکیاں پھلکیاں، پہلیاں رکعتاں طویل پڑھیاں سن، پھر 2 آپ نے ہلکیاں پھلکیاں جیاں رکعتاں پڑھیاں فجر دیاں سنتاں۔ پھر نبی پاک نماز واسطے مسجد نبی چلے گئے، یعنی اللہ دے نبی دی رات اس انداز نال گزردی سی تے سانو اج شوق ہی کوئی نہیں ہے، سانو اج ذوق ہی کوئی نہیں ہے۔ ویر تہجد دے کی تانوں سمر آپ دساں، بڑے فائدے جے نماز تہجد دے۔ نماز
دے تہجد پڑھیا کرو اگر ساریاں نہیں پڑھ سکتے اگر روٹین دے نال پابندی دے نال انیاں رکعتاں نہیں پڑھ سکتے اللہ دے نبی عام روٹین اندر 11 رکعت پڑھیا کرتے سن 11 پڑھ لو انیاں بھی نہیں پڑھ سکتے آقا فرماتے نے جڑا بندہ رات نو کم از کم 2 رکعت پڑھ لیندا ہے اللہ انہوں قیامت والے دن غافلین وچ نہیں اٹھائے گا غافلاں وچ نہیں اللہ انہوں اٹھائے گا میرے پیغمبر دی عبادت دا معمول اگے لے کے چلنا حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے ایک دن میں نبی پاک علیہ السلام دے رات نو نماز پڑھی اللہ دے نبی نماز پڑھن لگ گئے تے حضور نے پہلی رکعت اندر سورۃ البقرہ دا آغاز کیتا حضور سورۃ البقرہ پڑھن لگ گئے تے میں سوچیا دل اندر ہن نبی پاک نے ایڈی لمبی سورت شروع کیتی ہے کم از کم 100 آیتاں تے ضرور پڑھن گے ایک رکعت اندر حتیٰ کہ میں سندا گیا آقا 100 آیتاں تو ہی اگے لنگ گئے پھر میں سوچیا دل اندر انج لگدا ہے سورت دے اندر ہی 2 رکعتاں حضور نے پڑھنیاں نے ادھی سورت ایک رکعت اندر ادھی دوسری رکعت اندر کتنی بڑی سورت ہے سورۃ بقرہ انج پڑھن گے مگر میں حیران ہویا اللہ دے نبی پوری سورت بھی پڑھ لئی تے اجے بھی رکعت جناب آقا علیہ السلام اجے بھی جناب رکوع دے اندر نہیں گئے نبی پاک نے سورۃ النساء شروع کر دیتی سورہ نساء بھی پوری پڑھ لئی میں آکھیا شاید ہون جان گے رکوع اندر پھر بھی نہیں گئے میرے نبی نے سورہ آل عمران شروع کر دیتی ایک رکعت اندر اللہ دے نبی نے سورہ بقرہ بھی پڑھی سورہ نساء بھی پڑھی سورہ آل عمران بھی پڑھی قرآن دیاں بڑیاں سورتاں نے بڑیاں سورتاں تینے سورتاں پڑھیاں 3 سورتاں پڑھ کے نبی پاک نے ایک رکعت پہلی رکعت دا قیام ختم کیتا رکوع دے اندر گئے تے حضرت حذیفہ فرماندے نے نبی پاک نے جنی دیر قیام کیتا اونی دیر دا ہی رکوع کیتا اونی دیر دا ہی رکوع کیتا پھر نبی پاک قیام تو جناب رکوع تو اٹھے تے جتنی دیر پھر قیام اندر جنی دیر رکوع وچ گزاری اونی دیر قیام وچ گزاری ایتھے بندہ جے سجدے تو جناب ایتھوں رکوع تو اٹھدے ہی نہیں سر پورا اٹھیا ہی نہیں جاندا پہلے سجدے چٹھا کئی بندیاں کئی دفعہ چونکہ سفر انہیں کتے نماز پڑھنی پہ جاوے نا تے یقین کرو نہ وہ کوئی دعا پڑھن دین گے نہ کوئی رکوع سجدہ صحیح کرن دین گے ایسی نماز دا فائدہ ہی کوئی نہیں نبی پاک نے فرمایا کچھ لوگ انج نماز پڑھ دین جی میں کوا زمین تے ٹھونگے مار دا ایسی نماز اس نمازی دے منہ تے مار دیتی جاندی ہے جڑا بندہ اور نماز اندے واسطے بد دعا کر دی ہے تو مینوں برباد کیتا اللہ تینوں برباد کرے نماز خشوع و خضوع نال اطمینان سکون نال راحت لے کے پڑھیا کرو اللہ دے نبی نے ویکھیا کہ صحابی نماز پڑھی وہ واپس آیا نبی پاک نے سلام بلایا آپ نے فرمایا نماز پڑھی ہو وہ آندا جی پڑھی آپ نے فرمایا تو کوئی نہیں پڑھی دوبارہ پڑھ صحابی دوبارہ پڑھی 1 2 واری 3 واری 4 واری وہ کہنے لگا اللہ دے نبی وہ سمجھ گیا نماز تو پڑھ رہے ہیں حضور دے سامنے کوئی خامی ہے کہنے لگا اللہ دے نبی مینوں انج دی آندی ہے تسی سمجھاؤ پھر کداں پڑھنی آپ نے فرمایا اللہ دے بندے اپنے قبلہ رخ پیر سیدھے کر اللہ اکبر کہہ کے سینے تے ہاتھ بن اور توجہ نال نماز پڑھ سکون نال نماز پڑھ قیام سونا کر اس تو بعد تسلی نال قیام کر کے پھر رکوع اندر انج جا کہ تیرا ہر جوڑ اپنی جگہ تے بیٹھ جائے اور تسلی نال رکوع کر پھر رکوع تو کھڑا ہو پھر تسلی نال کھڑا ہو جا ہر جوڑ اپنی جگہ تے آ جائے حتیٰ تطمئن راکعا حتیٰ تطمئن قائما انج دا قیام کہ اطمینان ہو جائے انج دا قیام کہ انج دا رکوع کہ اطمینان انجی سجدہ انجی سجدیاں دے درمیان انجی دوسرا سجدہ انج نماز پڑھ ٹھہر کے ایک کڑی گل آیا اللہ اکبر تے ہو گیا ایک کڑی نماز ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک رکعت دے اندر حضرات محترم سورتاں 3 پڑھیاں تے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ فرماندے نے پھر نبی پاک جدوں قرآن پڑھ رہے سن جتھے اللہ دیاں نعمتاں دا ذکر ہوندا اوتھے حضور روک کے اللہ دا شکر ادا کر دے جتھے کوئی عذاب والیاں آیتاں دیاں تے اللہ دے نبی رب دی پناہ طلب کر دے اللہ اکبر نبی پاک دی عبادت دا معمول ہے وے لہذا میرے مسلمان بھائیو نبی پاک نو بطور عبادت گزار ویکھو اللہ دے نبی دا گناہ بھی کوئی نہیں میرے پیغمبر نے کدی کوئی گناہ بھی نہیں کیتا ہے بھی معصوم عن الخطا نے میرے پیغمبر مگر پھر بھی اتنے لمبے قیام
کر دے، اتنا سجدہ رکو۔ حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ عنہ فرماندے نے اللہ دے نبی نماز پڑھ دے، اتنا لمبا قیام کر دے کہ نبی پاک دیاں پیراں دیاں تلیاں سج جایا کر دیاں سن، ورم پہ جاندے سن، تے اسی آکھنا اللہ دے نبی جی تہاڈی تے غلطی بھی کوئی نہیں، تہاڈا تے گناہ بھی کوئی نہیں، تسی معصوم ہو، پھر بھی اتنا لمبا قیام۔ تے آقا فرماندے نے کی مطلب ہے؟ اگر اللہ نے مینوں گناہاں تو پاک کیتا ہے تے میں رب دا شکر بھی نہ ادا کراں، اللہ نے انیاں مینوں برکتاں رحمتاں نال نوازیا تے میں رب دا شکر نہ ادا کراں؟ اسی دن رات رب دا دیتا کھانے ہاں، پہننے ہاں، پینے ہاں، اللہ دیاں اینیاں نعمتاں نے سانو خیال ہی کوئی نہیں، احساس ہی کوئی نہیں۔ اسی بس وینے اونوں گڈی دیتی میرے کول کوئی نہیں، اونوں کوٹھی دیتی میرے کول، اوے پیچھے بھی ویکھیا کر، لین وچ بندے پیچھے بھی لگے نے تیرے، پچھلیاں تے بھی غور کریا کر۔ وہ شیخ سعدی رحمت اللہ تعالی علیہ جا رہے سن بازار اندر، تبلیغ کریا کردے سن، اللہ دا دین سنایا کردے سن، سواری کوئی نہیں، پیدل ترے پھر دے، انہوں تبلیغ۔ ایک بندہ شہزادہ گزریا، ان دے اگے پیچھے سواریاں، گارڈ، وہ جناب بہترین پروٹوکول نال جا رہا ہے، تے فرمان لگے اللہ مرضی تیری ہے۔ پھر اسی لوکاں نو دین سنائیے تے پیدل ساڈے کو سواری بھی کوئی نہیں، اینوں پتہ ہی دین دا کوئی نہیں، اینوں نوکر چاکر تے گارڈ تے جناب اینیاں سواریاں۔ تھوڑا جا اگے ودے تے ایک بندہ پیٹ دے بل زمین تے کھسکدا آ رہا ہے، اندے کو پیر ہی کوئی نہیں، اوتھے ہی سجدے چ گر گئے، اللہ تو مینوں معاف کر دے مولا، مینوں شکری کر بیٹھا، تو مینوں پیر تا دتے نے چلن واسطے، جو تو پیر نہ دیندا تے تینوں کون سی پوچھن والا؟ اللہ دیاں نعمتاں تے غور کریا کر، نہ شکری نہ کریا کر، مالک دی نہ شکری نہ کریا کر۔ آقا فرماندے نے میں اگر اللہ نے مینوں ایڈا شان دیتا ہے تے میں رب دا شکر ادا نہ کراں، اللہ دا فضل ہے، اللہ دا کرم ہے میرے تے میں کیوں نہ رب دا شکر گزار بندہ بن کے زندگی گزاراں۔ ایڈے لمبے قیام کے پیر سج جاندے سن، کٹن راتاں مصلے تے کھلوتیاں پیر سج جاویں، کٹن راتاں مصلے تے کھلوتیاں پیر سج جاویں، خدایا کے نہ جاگت نہ عبادت اے ہو جئی ہووے، پیغمبر مقتدی ہوویں، امامت اے ہو جئی ہووے، کرن دشمن وی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے، اشارے نال چن لاوے وجن طائف دے وچ پتھر، اشارے نال چن لاوے وجن طائف دے وچ پتھر، نہ کسے لئیو بد دعا کر دے، اے رحمت اے ہو جئی ہووے، کرن دشمن وی تعریفاں لیاقت اے ہو جئی ہووے، پیغمبر مقتدی ہوویں، امامت اے ہو جئی ہووے۔ اللہ اکبر، توجہ کرے آجے، غور کرے آجے۔ حضرت عبید بن عمیر رحمت اللہ تعالی علیہ فرماندے نے ایک دن میں نبی پاک دے گھر آیا، ماں جی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے کول، تے ماں جی کہن لگیاں بھی سنا عبید اللہ دے نبی نال ہو گیاں ملاقاتاں، بڑا چاہ لے کے ہیں، تے کہن لگے ماں جی وہ کہاوت تے تسی سنی ہونی ہے نہ سنی ہونی ہے، ملاقاتاں کرن اندر محبتاں ود جاندیاں نے، تے ماں جی کہندیاں نے کہاوتاں نو چھڈ، ملاقات ہوئی کہ نہیں ہوئی؟ تے نبی پاک علیہ السلام دے نال پیار کرنے والا عبید بن عمیر رحمت اللہ تعالی علیہ فرمان لگے ماں جی حضور نال جے ملاقات نہیں ہوئی، مگر نبی پاک دی کوئی سونی جی عادت تے بیان کرو نا، سونی جی کوئی صفت تے بیان کرو، اللہ دے نبی دی کوئی پیاری عادت سانو دسو۔ تے ماں جی فرمان لگیاں پھر سن لے جوان، نبی پاک علیہ السلام ایک دن میرے کو آئے تے کہن لگے عائشہ اگر تم مینوں اجازت دے نا
اج رات میں تیرے کول گزارنی، اگر تو مینوں اجازت دے تے اج رات میں رب دی عبادت وچ گزارنی ہے، اللہ دی عبادت وچ گزارنی۔ ایتھے ٹائم بندے نے اج دی رات سیل میں گزاری جائے گی، اج دی رات تھیٹر تے گزاری جائے گی، اج دی رات میرے تے گزاری جائے گی، اج دی رات شرابیں گزاری جائے گی، اج دی رات زناکاریاں گزاری جائے گی۔ میرے پیغمبر دی حسین و جمیل بیوی اللہ اکبر حضور دے کولے فرمایا شاہ اجازت دے میں نام تے رب دی عبادت وچ وقت گزارنا ہے۔ اللہ اکبر تے امی عائشہ رضی اللہ تعالی فرما دیاں نے سونےو تہاڈی خوشی نالوں کیڑی چیز مینوں عزیز ہے جویں تہاڈا دل کردا ہے۔ تے اللہ دے نبی نے وضو بنا لیا، نماز پڑھن لگ پے تے نماز وچ اللہ دے نبی اتنا روئے کہ آپ دی داڑھی مبارک آنسواں نال تار ہو گئی، حتیٰ کہ زمین نیچے والی گلی ہو گئی نبی پاک دے آنسواں نال۔ اللہ دے نبی روئی جاندے نے، اللہ دے نبی آنسو بہائی جاندے نے۔ اللہ دی عبادت دے اندر رب دی عبادت نماز پڑھدیاں توجہ کریا جے ادھر حضرت بلال رضی اللہ عنہ آ گئے تے آ کے حضرت بلال نے نماز دا پیغام دیتا، سونےو نماز دا ٹائم ہو گیا ہے، ذرا نماز پڑھاؤ۔ تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نماز تو فارغ ہوئے تے نبی پاک نو حضرت بلال نے ویکھیا آپ روئے بڑا نے تے حضرت بلال کہندے آقا جی تسی کیوں اتنا روندے جے، حالانکہ تہاڈا گناہ ہے ہی کوئی نہیں، تسی معصوم ہو۔ تے آقا فرماندے نے میں کیوں نہ رب دا شکر گزار بندہ بن کے رواں۔ اگلی گل سن، میرے تے اللہ نے اج یہ قید نازل کیتی ہے تے اس ایت تے غور کردیاں مینوں اینا رونا آ گیا ہے تے فرمایا او بڑا بد نصیب بندہ ہے جن نے ایت پڑھی ہے پر دے تے انہیں غور و فکر نہیں کیتا۔ اللہ اکبر ایت کیڑی ہے؟ اللہ فرماندے نے ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب۔ اللہ تعالیٰ فرماندے نے زمین و آسمان اندر اور دن رات دے آن جان اندر لوگاں واسطے بڑیاں نشانیاں نے۔ فرمایا سانو اندے تے غور کرنا چاہیے، غور حضور رب دی عبادت بھی کر دے تے رو کے کر دے۔ اللہ اکبر گل آخری تے میرا سلام ہے سانو تے اج جناب اللہ دے نبی دا عبادت دا کی معمول۔ آقا فرماندے نے قرۃ عینی فی الصلاۃ، لوگوں نماز میری آنکھاں دی ٹھنڈک ہے، نماز میرے دل دا قرار ہے۔ نبی پاک علیہ السلام بیمار نے، پیغام اجل آن والا ہے تے اللہ دے نبی بار بار پوچھ دے جدوں نبی پاک ہوش چاندے کہ آقا پوچھ دے عائشہ صحابہ نماز پڑھی ہے کہ کوئی نہ پڑھی؟ اللہ دے نبی اجے تہاڈا انتظار ہے۔ میرے نبی بیماری دی حالت صحابہ دے کندھیاں تے ہاتھ رکھ کے نماز پڑھن آندے۔ اسی چنگے پلے مسجد وچ نہیں آندے، اسی چنگے پلے ہو کے نماز دے تارک بنیا تے اللہ دے نبی صحابہ دے کندھیاں دے سہاریاں نال مسجد آیا کر دے تے آقا علیہ السلام دنیا تو جان لگے تے فرماندے الصلاۃ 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 وما ملکت ایمانکم۔ او لوگوں نماز پڑھ دے رہا جے، نماز نہ چھڈیا جے، نماز دیاں فکراں میرے پیغمبر نو۔ ایتھے ساڈے جوان آندے نے مولوی جی جدوں گانے سننے آ سکون لبدا ہے، شراب پینے آ سکون لبدا ہے تے آقا فرماندے نے میں نماز پڑھنا مینوں سکون لبدا ہے، میں قیام کرنا مینوں سکون لبدا ہے۔ اوے تیرے میرے نبی نو سکون لبدا ہے نماز اندر تے تو شراباں وچ پیا ہے، تو جناب بدکاریاں فاشیاں وچ پیا ہے۔ حضور نا سانو تے غم آ جائے نا میری ماں بہن اسی پٹنے تے نہ شکریاں کر ساڈا گھر ہی لبا سی، اے ہفتہ ساڈے واسطے ہی نے۔ کڈے کڈے جہالت دے بول جاندیاں نے خواتین بالخصوص تے اللہ دے نبی دا کی معمول ہے۔ میرے پیغمبر نو اللہ تعالی نے 4 بیٹیاں دتیاں، چارے جوان ہوئیاں شادیاں کیتیاں تے حضور نو اللہ تعالی نے 3 بیٹے عطا کیتے، تینے ہی بچپن وچ فوت ہو گئے۔ 18 مہینیاں دا لال میرے پیغمبر دا نبی پاک دے ہتھاں دے اندر ہے، انج ساواں دا تمڑا ٹوٹ گیا ہتھاں دے اندر تے اللہ دے نبی رون لگ پے۔ بڑی تکلیف ہو جاننا ہے باپ دے ہتھاں دے اندر پتر دی جان نکل جائے تے کی بندے دی کیفیت ہوندی۔ اللہ کول دعا کریا کر اللہ کسے باپ نو جوان پتر دی یا چھوٹے بچے دی میت دا نام بخاوے۔ اللہ اکبر ذات محترم ماں باپ دی
کمراں ٹوٹ جایا کردیاں نے. میرے پیغمبر دا بیٹا فوت ہو گیا, 18 مہینیاں دا لال اکلوتا جا پتر, پہلے بیٹے فوت ہو گئے تے کو رب نے عطا کیتا تے بھی فوت ہو گیا ہے. نالے نبی پاک رو رہے نے, نالے فرماندے ابراہیم تیرا جانا تیرے بابے نو بڑا غم دے گیا ہے. ابراہیم مگر میں اپنی زبان وچوں انج دا جملہ نہیں بولنا جڑا میرے رب نو چنگا نہ لگدا ہوے. حتیٰ کہ نبی پاک نے صحابہ نو کٹھیاں کر لیا, او دے گرین لگ گیا سی. لوگ کہن لگ پے اے گرین نبی پاک دے بیٹے دے غم دے اندر لگے ہے. تے حضور فرماندے نہیں نہیں, اے چند سورج رب دیاں نشانیاں نے, انہاں نو کسے نال کوئی فرق نہیں. اے رب دی ناراضگی دی وجہ کر کے حضور نے لوکاں نو نماز پڑھائی تے اتنا لمبا میرے نبی قیام کیتا. ساڈا کوئی مر جائے اسی پٹنے آ نہ شکریاں کرنے آ واہ ویلا کرنے آ. حضور دا پتر فوت ہو گیا تے نبی پاک نماز پڑھان لگ پے. بلال اذان پڑھ یار تے اذان پڑھ کے نماز پڑھیے, دلاں نو سکون لبے, دلاں نو قرار لبے. ایڈا لمبا میرے نبی قیام کیتا کہ صحابہ تے غشی تاری ہون لگ گئی, صحابہ بے ہوش ہون لگ پے. گرمی دی شدت بھی سی تے نبی پاک دا قیام بھی اتنا لمبا سی. اتنا میرا پیغمبر عبادت گزار, ویر جی تسی بھی عبادت گزار بنو. اللہ نے ایویں تے نہیں آکھیا, فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. اتنے عبادت گزار سن, لہذا ویریو آپاں بھی عبادت گزار بنیے, رب دے سامنے سجدے کرنے والے بن جائیے. اللہ اکبر وقت عبادت گزار تاکہ دنیا بھی چنگی بنے آخرت بھی چنگی بن جائے. لو میرا سلام ہے, پیغام محبت دے ماں تے گل مقامہ. بندیا تینوں بندہ بنایا مولائے, در در سجدے والا پانا رولائے. بندیا تینوں بندہ بنایا مولائے, در در سجدے والا پانا رولائے. مصیبت سر تے آوے کون ٹال دائے, ڈگدا ڈگدا سنبھلے کون سنبھال دائے. مصیبت سر تے آوے کون ٹال دائے, ڈگدا ڈگدا سنبھلے کون سنبھال دائے. اس نو راضی کر لے قادا اولائے, در در سجدے والا پانا رولائے. پھلاں دے وچ خوشبو کس نے پائیے, چند تے سورج نے لئی کتھوں روشنائی ہے. پتھراں دے وچ رکھیا کس نے کولائے, پتھراں دے وچ رکھیا کس نے کولائے. در در سجدے والا پانا رولائے. مجھاں گاواں کئی مخلوقاں تیرے لئی, مجھاں گاواں کئی مخلوقاں تیرے لئی. تیرا جھکنا رونا ڈرنا میرے لئی, تیرا جھکنا رونا ڈرنا میرے لئی. میری ذات پہچان کے بننا بھولائے, در در سجدے والا پانا رولائے. اللہ فرماتے ہیں وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ. اللہ نے سانو بڑھایا اپنی عبادت واسطے. نبی پاک دی سیرت دا پہلو دیکھو, آپ دی غلطی بھی کوئی نہیں, پھر بھی انہیں عبادت گزار. تے اسی تے سارے ہی گناہاں دے پتلے ہاں, سانو اللہ دی عبادت زیادہ کثرت نال کرنی چاہیے. اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.